ابو بکر فاروق عثمان و حیدر دمل جت ماوائی عرض کی یا اللہ جے امت نہیں دیدا پھر عرضی قبول کر لے رب کائنات نے فرمایا بول میرا کلیم رب کائنات دی بار کے چل کی یا رب العالمین امت نہیں دیدا نہ دے پر ایک التجا قبول کر لے میں موسیٰ علیہ السلام نو اپنے یار دا امتی بنا دے اکھن سبحان اللہ کنتم خیر امت مخرجت للناس اللہ دے نبی بھی دعا پہ کر دے نہیں یار 14 صدیاں بعد چون والے دی شان رب نے انہوں نے بہترین امت دا خطاب عطا فرمایا ہے تے جنہ وچ میرا نبی آیا ہوئے گا جنہ وچ میرا نبی آیا ہے جنہ بدعا دے چہرے دی زیارت کیتی ہے واللیل دی زلفاں دی زیارت کیتی ہے علم نشرہ دا سینہ دیکھے آئے جنہ قرآن سنے ہیں تے لسان اللہ دی زبان تو سنے ہیں جنہ اللہ دے قرآن دیا ایتا دی تلاوت سنے ہیں ماما یعنی کون الہوا دی سونی زبان تو سنے ہیں صبح بھی نبی دا دیدار ہوتا سی رات میں لے دیدار ہوتا سی تیری انسان ہے پھر ابو بکر دا کی مقام حسن دی کی شان ہوئے گی پھر عثمان غنی دی کی عزت ہوئے گی پھر حیدر قرار دا کی مقام ہوئے گا مننا پڑے گا ساری شانہ ایک پاسے دنیا ایک پاسے میرے نبی دے ایک صحابی دی شان ایک پاسے آخو سبحان اللہ وہ میرا لجپال کریم نبی دے غلاموں رب نے تینوں اپنا یار عطا فرمایا ہے امتی مصطفیٰ دا بنایا ہے کہ قیامت تک آن والے ہر امتی دیئے شان ہے پھر جنہ بچ میرا نبی آیا ہے انہ دی کی شان ہوئے ہوئی کیوں نہ میرا مرشد بولے میرا کریم فرمان ہے بے بسم اللہ یارو اس میں اللہ کا سرور عالم کسی عالم سہارا حد بے حد درود نبی تھے جیدائل کا سہارا میں قربانی انت میرا مرشد بابو سہارا آخری بار گرامی قدر حالات پہلے علامہ صاحب عقیدے کی بات کر رہے ہیں عقیدہ بڑا ضروری حالات عمل بعد جنے عقیدہ پہلے ہے عمل کر دے جاؤ عقیدہ ٹھیک نہیں ہوئے گا کبھی جنت نہیں مل سکتی جنت انہوں ملنی ہے جدا عقیدہ درست ہوئے جڑا نبی نوی مدد آوے گا نبی دی آل دا بھی نوکر روے نبی دے یارہ دا بھی نوکر روے جدا عقیدہ صراط مستقیم درین والا ہے قسم با خدا اللہ بھی راضی اللہ دا یار بھی راضی ہے عمل گھٹ بھی ہوئے بیڑا پار ہو سکتا ہے عمل چوکی ہون عقیدہ درست نہ ہوئے کبھی بیڑا پار نہیں ہونا عقیدہ رکھ میرے لجپال کریم نبی نو رب نے مالک تے مختال ملی ہے سانوی رب کائنات نے حضور دا امتی بنایا ہے حضور دا نوکر بنایا ہے حضور دے در دا گدا بنایا ہے تے نبی دے نالین نصر کا سارا کچھ ملے ہے آج ماں باپ ملے نے تے حضور دے توفیق ملے نے مال عزت ملی ہے تے لجپال کریم نبی دا صدقہ ملی آنکھو سبحان اللہ جو بھی ملے یار دا صدقہ ملے چونکہ حضرت وقات کی سالے ثواب دی محفل بات ختم ہو گئی میرے لجپال کریم نبی دی دعاواں دا صدقہ میرے کریم نبی دی رحماں دا صدقہ کئی لوگ گناہگار ہون گے تے لجپال کریم نبی فرماندے نے پچھلیاں دی دعاواں دے نال بخشے جاون گے قرآن پڑھن گے
انہاں لئی دعاواں کرنگے انہاں دے نام دے صدقہ دے خیرات دیونگے اللہ سونا انہاں دے گناہ معاف فرما کے جنت دا مقام عطا فرما دے گا قبراں روشن فرما دے گا اس لیے اساں ساریاں دے اکٹھے ہون دا مقصد ہے مرن واسطے جڑا بندہ دنیا تو چلا گیا مرحوماں واسطے دعا کیتی جاوے اللہ دی بارگاہ وچ مقصد دی دعا کریے اللہ دے کریم نبی فرماندے نے جدوں بندے مل کے رب کولوں منگدے نے رب دی رحمت نو حیا آندی ہے انہاں دا دامن خالی کیویں موڑ دیواں اللہ دی رحمت چھما چھم برسن لگ پیندی آکھو سبحان اللہ رب کائنات کرم فرما دیندا ہے تیرا لجپال کریم نبی دے غلاموں اس لیے سی اج اس محفل دے اندر حاضر ہو گئے مقصد دی دعا کران گے مرحوماں دی با مرحوماں واسطے نبی دی دعا لجپال کریم نبی دا وسیلہ